ادا فرمایا اللہ پاک دی زندگی تو برکت ختم کر دیندے نے جیڑا بندہ بے نماز ہوندا وے۔ تیسری گل فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا، اللہ او دے رزق معیشت نو تنگ کر کے رکھ دیندے نے۔ چوتھی سزا فرمایا اللہ پاک دی دعا کوئی بھی قبول نہیں جے کر دے جیڑا بندہ بے نماز ہوندا وے۔ ستویں سزا سنے آندے فرمایا اللہ پاک جیڑا بے نماز بندہ وے اللہ پاک کوئی بڑے تو بڑا عالم کوئی بڑے تو بڑا اللہ دا ولی او دے واسطے بخشش دی دعا کرے اللہ قبول نہیں جے کر دے جیڑا بندہ بے نماز دنیا تو ٹر جاندا وے۔ فرمایا آٹھویں سزا مل دی انہوں مرن لگیاں اللہ پیاس اندر مبتلا کر دے گا، اے پانی پانی کردہ دنیا تو جاوے گا، اللہ او دی قبر نو تنگ کر دے گا، قیامت نو حساب دے اندر اللہ سختیاں کر دے گا۔ جیڑا بندہ نماز ادا نہیں کردہ دعا کریا کر اللہ سانو 5 ٹائم دا نمازی بنا دے، اللہ با جماعت نماز دا شوق پیدا کر دے وے۔ بڑی محبت نال سنیا دے درا جے تال دل وچ تانگاں لگیاں جنت بڑن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ نماز والا عمل بڑا ہی پیارا ہے جے پڑھیے نہ نماز تے نہیں ہوندہ گزارا ہے۔ چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اللہ سانو 5 ٹائم دا نمازی بنائے، آکھو آمین۔ نماز بہت بڑا عمل ہے اور میں بڑے امام اور بڑے بڑے محدث اللہ دے ولیاں دا ایک قول پڑھیا، فرمایا جڑا بندہ نماز ادا نہیں کردہ انہوں مسلمانہ دی قبرستان اندر دفن نہ کرو، او دا کر دے اندر برتن کھانے والے سیر تے کر دیو، مسلمانہ نہ بیٹھ کے کھانا بھی نہ کھائے، انہوں مسلمانہ دے قبرستان اندر دفن بھی نہ کرو، انہوں غسل بھی نہ دیو۔ جڑا بندہ بے نماز دنیا تو ٹر جائے وہ لوگوں نمازی دی شان ہے۔ نمازی بندہ آخرت دے اندر بھی سرخرو ہوندہ ہے، دنیا دے اندر لوگ عزت احترام کر دینے۔ جیڑا بندہ نماز ادا کرنے والا نماز پڑھنے والا نمازی بندہ دنیا تے بھی عزت پاندہ ہے، آخرت دے اندر بھی اللہ انہوں عزت عطا فرما دیندہ ہے۔ بڑی محبت دے نال سب نالوں پہلی نماز دا ذکر سنیا جے۔ پہلی نماز کدے تے آئیے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا بڑے ہمہ تن ہو کے گوش بیدار ہو کے بیٹھے آجے آج دے خطبہ جمعہ تے اندر عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے توجہ کرنا درہ فجر دی نماز دا ذکر سنے آجے صبح دی ادان صبح دی فجر دی نماز سب نالوں پہلا اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو حکم دیتا ہوئے اے میرے آدم صبح دی نماز ادا کرنی ہے۔ اے نوجوانوں اے علم ہونا ضروری دے، اے گلہ اپنے دل تے ذہن تے بٹھایا کرو نا۔ اے پہلی نماز آدم علیہ السلام تے آئیے صبح والی، اے دوسری نماز حضرت داؤد پیغمبر تے آئیے ظہر والی نماز، اے تیسری نماز حضرت سلیمان پیغمبر تے آئیے، اے چوتھی نماز حضرت یعقوب علیہ السلام تے آئیے، اے پنجویں نماز عیسیٰ والی حضرت یونس علیہ السلام تے آئیے۔ اللہ پاک نے معراج
دی رات آمینہ دے لالوں آسمانہ تے بلایا تے میرے مرشد پاک آسمانہ تے گینے جدا ذکر رب کر رہے سبحان اللذی اسرا بعبدہ لیکون للعالمین نذیرا آقا آسمانہ تے گینے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام آقا علیہ السلام نو اللہ نے 50 نمازاں دا تحفہ دیتا 50 نمازاں دا تحفہ آقا علیہ السلام واپس آئے نے حضرت نبی موسیٰ کلیم اللہ نل ملاقات ہو گئی آنے حضرت موسیٰ فرماندے نے سونیا میری امت والیاں 3 نہیں پڑھیاں تے نمازاں کم کرو امت نہیں پڑھے گی حضرت آقا واپس گئے نے نمازاں رہ گئیاں 5 رہ گئیاں نے اللہ فرماندے نے میرے اور سونیا اللہ تبدیل لکلمات اللہ اسی اپنے فیصلے بدلیا نہیں کر دے اسا ایک نماز اپنے نبیاں تے فرض کی تھی اسا 5 نمازاں تانوں دتیاں نے تے اسی ثواب 50 نمازاں دا عطا کر دے مانگے نمازاں 5 نے ثواب اللہ پاک 50 دا عطا کر دے مانگے میرے ابیرہ گل لمبی ہو گئی سنیا نے قیامت دا دن ہوئے گا آقا علیہ السلام فرمان دینے فرمایا جدو جنتی جنت دے اندر جہنمی جہنم دے اندر جان گے تے جڑے جنتی لوگ نے نا وہ کہن گے یار ساڈا بیلی نظر نہیں آ رہا اور ساڈا فلاں یار آج نظر نہیں آ رہا تے اے جنتی جہنم والے انو سوال کرن گے فی جنات فرمایا قرآن سنیا دے دارا فرمایا فی جنات فرمایا ان المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین فرمایا اوہ جہنم دے اندر جان والے ہو اوہ کیڑیاں چیزاں نے آج توانو جہنم دا بالن بنا دیتا وے اوہ جہنم دے اندر تڑف رہے نے آج میں پر رہا سا صبح فجر تو بعد میرے ابیرات جہنمی کہن گے اور یارہ دنیا تے کٹھے گزار دے رہے ہیں زندگی اے سوالام دے جواب دینے ہیں سانو تھوڑا دیا گوشہ یا پانی دیو نا اسی جہنم دے اندر ساڑا وجود بڑی تکلیف دے اندر اللہ منع کر دیں گے انانو کو جنام دے آرے اے دنیا تے میریاں بغاوتاں کر دے رہے نے اے دنیا تے نوازاں نو ضائع کر دے رہے نے اے جنتیاں نو کہن گے یار بڑا اچھا وقت گزرے تھوڑا دیا پانی نو اسی ترس گیا اے پانی دیا بوندا نو ترس گیا اللہ منع کر دیں گے تے جواب دیں گے کہن گے آکھن گے جنتی ما سلککم فی سقر فرمایا کس چیز نے توانو جہنم دے اندر سٹیا تے جہنم والے کہن گے قالو لم نکو من المصلین اسی دنیا تے نمازاں نہیں سا پڑھ دے اس وجہ تو اللہ نے جہنم دا بالن بنا دیتا وے اس وجہ تو اللہ پاک نے سانو جہنم دے اندر سٹھ دیتا وے اور لوگوں نماز اے نبی دیاں حدیثاں سنیا نے جگام دے پیر علیہ السلام فرمان دینے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال انہو سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا یقول ارائیتم لو ان نہر بباب احدکم یغتسل فیہ کل یوم خمسا ما تقول ذالک یبقی من درنہ قالوا لا یبقی من درنہ شیئا قال فذالک مثل الصلوات الخمس یمحو اللہ بہ الخطایا فرمایا آقا فرمان دینے میرے صحابہ اگر کسی دے دروازے دے اندر ایک پانی والی نہر گزر دی ہوئے تے بندہ پانی دے اندروں 5 وقت گزرے اور 5 ٹائم
اس پانی دے اندروں لنگے تے او دے جسم تے کوئی میل رہ جاوے گی۔ صحابہ کہندے نے نا اللہ دے پیغمبر، فرمایا نماز دی مثال انجی جیڑا بندہ 5 نمازاں پڑھ لیندا وے اللہ او دے گناہاں نو معاف کر دیندا ہے، او دے نام اعمال چوں گناہ چڑھ جاندے نے۔ جیڑا بندہ 5 ٹائم دا نمازی ہوندا جے، اے نوجوانو نماز دین دا ستون ہے، اے نماز دلام دا سکون ہے، اے نماز دی وجہ تو بندہ اللہ پاک دی حفاظت دے اندر آ جاندا رے، اے نماز دی وجہ تو بندہ اللہ پاک دے قریب ہو جاندا رے، اے نماز دی وجہ تو بندہ بے حیائی تو بچ جاندا وے، اے نماز دی وجہ تو بندہ اے عریانی تے فحاشی تو بچ جاندا رے، اے نماز قیامت والے دن سب نالوں پہلا سوال نماز دا ہوئے گا۔ جیڑا بندہ نمازی ہوئے گا اے پہلا سوال تے اللہ قیامت والے دن او دے واسطے آسانیاں کر دے ونگے۔ اے نماز پڑھنا میں گل آخر دی طرف لے چلنا۔ آقا علیہ الصلوۃ والسلام دی بیوی حضرت سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی سیدہ کائنات ایک دن فرماندیاں نے آمینہ دے لال رات انی دیر سجدے دے اندر رہنے میں تے سوچیا آمینہ دے لال آقا دی روح پرواز کر گئی ہے تے میں سوال کیتا میرے سونیا تسی تے معصومن الخطاب نبی دے اللہ دے پیغمبر ایڈے لمبے سجدے کیوں کر دیو، اتنا لمبا قیام کیوں کر دیو، اتنے لمبے رکوع کیوں کر دیو؟ تے میرے آقا دیاں اکھاں برسیاں۔ آقا فرماندے نے فرمایا میری عائشہ میں اس رب دا شکر گزار بندہ نہ بن جاواں، افلا اکون عبدا شکورا، جس مالک کائنات نے مینوں یتیم پیدا کر کے اللہ میں یجد کا یتیم فآوا یتیم پیدا کر کے تے میرے سر تے نبوت والیاں چھاواں کر دتیاں نے۔ جدوں میں آیا سا باپ نہیں سی میرا، میری والدہ دنیا تو چلیاں گئیاں، لوگاں نے بڑے تانے دیتے نے لیکن میرے بادشاہ نے جتھے میرے اللہ دا نام ہوئے گا قیامت تک اوتھے میرا نام بھی بولیا جائے گا۔ اور لوگوں آج دنیا دے ہر خطے دے اندر جتھے اللہ دا نام اللہ اکبر ہوئے گا اوتھے اشہد ان محمد دے لفظ بھی بولے جاؤں گے۔ آکھیا افلا اکون عبدا شکورا، فرمایا میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں۔ اے نوجوانوں اے قرآن دی آیت سنیا نے فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، فرمایا جڑا بندہ نماز پڑھدا اللہ او دے دل چوں برائی نو ختم کر دیندا، او دے دل چوں فحاشی نو ختم کر دیندا، او دے دل چوں زناکاریاں ختم کر دیندا، او دے دل چوں بے حیائی کڈ دیندا وے۔ جیڑا بندہ نماز پڑھن والا میرے توجہ کرنا آخری گل سنیا دے درا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے خاندان دی ایک عورت علوی خاندان او لوگو اے عورت دیاں 2 بیٹیاں نے میں گل مکان لگا دے ذرا میرے وال ویکھیا جے 2 بیٹیاں نے ایدا خامد فوت ہو چکے آوے میرے ویرا علاقے دے اندر اے قرضہ بڑا رات دا ویلا انہیں 2 بچیاں نو لے آؤ اپنا علاقہ چھاڑ کے اس سفران تے روانہ ہو گئی ہے۔ جدو سفران دے اندر روانہ ہوئیے ایک علاقے دے اندر مسلمان دا گھارے، ایک علاقے دے اندر مسلمان رہندہ تے دوسرے علاقے دے اندر ایک غیر مسلم زندگی گزار داوے۔ اے مسلمانہ دے در